اک درخت دے نال میں ٹیک لا کے بیٹھا تے اوتھوں دی اک راہگیر دا، مسافر دا گزر ہویا اے۔ تے او راہی مینوں پچھدا، کی گل، اداس کیوں ایں، پریشان کیوں بیٹھا ایں، چپ کیوں ایں؟ تے اوہنوں جیہڑا جواب دتا اے، میں دو مصرعیاں دے وچ سنا کے اجازت لے جانا، کیونکہ ٹائم کافی ہو چکیا اے۔ میں آکھیا، تاں پریشان آں، ہونٹاں دا او ہاسا ویچ کے کھا گئے۔ جے پچھیا ای کہ پریشان کیوں آں، تے ایہدی وجہ وی سن لے کہ تاں پریشان آں، ہونٹاں دا او ہاسا ویچ کے کھا گئے، میرے پیار خلوص دی دولت دا ماسا ماسا ویچ کے کھا گئے۔ تے کوئی جا نہیں گھمن نکلن دی، او ہر پاسا ویچ کے کھا گئے۔ چلو دولت کھا گئے، کوئی گل نہیں، او میرا کاسا ویچ کے کھا گئے۔ شکریہ، مہربانی، شکریہ۔ اللہ تہانوں سلامت رکھے۔ میں شکر گزار ہاں سیالکوٹ دی جانی پہچانی شخصیت جناب محترم چوہدری مسرور الٰہی وڑائچ صاحب، جو کسے تعارف دے محتاج نہیں ہیں۔ انہاں نے بڑے اس خوبصورت بزم دا پروگرام دا اہتمام کیتا، انعقاد کیتا۔ اللہ دی ذات تہانوں سدا سلامت رکھے۔ اور نہایت ہی ممنون ہاں پروفیسر شکور الٰہی وڑائچ صاحب دا، جنہاں نے اس خوبصورت پروگرام دا اہتمام کیتا۔ اللہ تہانوں سدا سلامت رکھے۔ مینوں فرمائش سی، بلکہ حکم سی پنجاب پولیس توں چوہدری احسان اللہ وڑائچ صاحب دی، کلوآر روڈ سیالکوٹ توں، انہاں دا میں حکم پورا کردا جاواں کہ دعا کرو اللہ نسلی دشمن دے چھڑے، مطلبی سجن نہ دیوے، لالچی منافق سجن نہ رب دیوے۔ ایتھے میں آہنا کہ اللہ پاک کمینیاں لوکاں نوں سجن لجپال نہ دیوے، ایویں گھٹیا ذہن دیاں لوکاں نوں رب زر تے مال نہ دیوے۔ اے نفعے گھاٹے زندگی وچ آؤندے ہی رہندے نیں، پر گھاٹے رب ہر سال نہ دیوے۔ جیہڑا سجن نوں لٹ کے رجن دی سوچے، رب او بھائیوال نہ دیوے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ اللہ دی ذات تہانوں سدا سلامت رکھے۔ میں ایتھے اک ہور شعر نال لگدا سناندا جاواں کہ بے لوث غلام آں سجناں دا، بھاویں کوئی ہمدرد ہمراز وی نہیں۔ شکریہ وڑائچ صاحب، بہت شکریہ، بہت نوازش، تہاڈی چپ دا صدقہ، بہت مہربانی، بڑی مہربانی۔ بے لوث غلام آں سجناں دا، بھاویں کوئی ہمدرد ہمراز وی نہیں۔ جیہڑا اوکھت وچ میرا ساتھ دیوے، مینوں کسے اتے مان تے ناز وی نہیں۔ تے سانوں ملک نے لٹیا اے دل لا کے، اسی ایڈے تیز طراز وی نہیں۔ بندے چن توں اگاں ٹر گئے نیں، اسی اجے زمانہ ساز وی نہیں۔ شکریہ جی۔ بڑے بندے دا وقت بڑا سوہنا گزردا ای، ٹائم بڑا سوہنا گزردا ای۔ حالات نے پلٹا ماریا، نشیب و فراز زندگی دا حصہ نیں، اتار چڑھاؤ زندگی چ آ جاندے نیں، وادھے گھاٹے ہو جاندے نیں، کوئی بڑی بات کوئی نہیں۔ اوہدے دن ذرا کر اس طرح دے آ گئے تے صاحب گل اسے طرح وے، اک دن نا اک درخت دے نال ٹیک لا کے بیٹھا اے تے اوہنے اپنے ہتھ تے بنھی گھڑی the time ویکھیا تے گھڑی بند ہو گئی۔ یاد رکھیا جے، ہر شعر جیہڑا میں پڑھنا اوہ میرا اپنا ذاتی نہیں ہوندا۔ بڑے شعر ایسے نیں جیہڑے دیگر شعراء کرام دے نیں، حاجی حیات صاحب اور جناب محترم قاسم صاحب، درد صاحب دے شعر ہوندے نیں۔ مینوں فرمائش ہوندی اے، فیر مینوں پڑھنا پیندا اے، تہاڈے دوستاں دا پیار اے۔ اوہ اپنے ہتھ والی گھڑی نوں مخاطب کر کے آہندا، نہ چلدیاں تھکدی سر گئی گھڑیے، تینوں یکدم کی ہو گیا اے؟ اے توں وی ٹائم توں تھڑکن لگ پئی ایں، دن ذرا ک نیواں تھیا اے۔ تے اپنے آپ نوں مخاطب کر کے آہندا، تیرا شاید حیات نصیب دی سوئی دا کوئی پرزہ سیٹ نہیں رہیا۔ اوئے توں چلدی ہوویں قسم خدا دی، ساڈے لگدیاں رسنا کیہا۔ اپنی گھڑی نوں مخاطب کر کے آہندا، توں چلدی ایں تے ہر کوئی چلدا۔ میرے مگروں جتیاں چا کے، آ چک کے، میرے مگروں جتیاں چا کے کسے سجن دی جرأت وی نہیں ہوندی، ٹر جاندا موڑ ولا کے۔ تے اساں رس جانا تے لہہ جانا انہاں توڑوں آن منا کے۔ او تینوں جدوں زوال دا زنگ لگیا، کوئی سجن نہیں ملدا آ کے۔ تے صاحب گل اسے طرح کہ وسدیاں دے سجن سارے نیں، ماڑے دا غریب دا سجن کوئی نہیں، بھاویں اوہدا پہچان دا وی ہونا تے آکھی یار میں تینوں جاندا ہی نہیں۔ تے ہوون بانہہ تے بیلی بیلی ہوندے نیں، دشمن تے ہوندا ہی کوئی نہیں۔ ہوون بانہہ تے بیلی بیلی ہوندے نیں، دشمن تے ہوندا ہی کوئی نہیں۔ اللہ دی قسم اے، اس ویلے جوٹھیاں بھانڈیاں وچ کھا لیندے نیں، توندا ہی کوئی نہیں۔ تے جیہڑا ملے گا، ہسدیاں ہسدیاں ملے گا، اودوں قسم اے روندا ہی کوئی نہیں۔ ہرن بہت تاں گھمن دور دی گل، جھٹ کول کھلوندا ہی کوئی نہیں۔